پیغمبر نے فرمایا لوکو او بندہ کیویں پکا مومن ہو سکدا ہے، او بندہ کیویں مسلمان ہو سکدا ہے، او بندہ بلا کیویں جنتی ہو سکدا ہے، او بندہ بلا کیویں چنگا ہو سکدا ہے، او حاجی صاحب بلا کیویں حاجی صاحب ہو سکدا ہے، او تہجد گزار بلا کیویں تہجد گزار ہو سکدا ہے، او نمازی بلا کیویں نمازی ہو سکدا ہے، جڑا خود تے رج کے کھا لوے پر او دے ہمسائے بھکھے سو جان، جڑا خود تے پیٹ بھر کے کھا لوے پر ہمسایاں دا خیال ہی نہ کرے، او دے ہمسائے بھکھے سو جان، او دے ہمسائے دے بچے بھکھے سو جان۔ میرے محبوب پیغمبر نے فرمایا لوکو جڑے بندے دے ہمسائے بھکھے سو جان تسی سمجھ لو او بندہ مومن نہیں ہو سکدا، او بندہ کامل مسلمان نہیں ہو سکدا، او بندہ کامل مومن نہیں ہو سکدا، او بندہ حاجی صاحب نہیں ہو سکدا، او بندہ نمازی صاحب نہیں ہو سکدا، او بندہ تہجد گزار نہیں ہو سکدا، جڑا بندہ خود رج کے کھا لوے اپنے بچیاں نو کھلا لوے پر اپنے ہمسائے دا خیال ہی نہ کرے، او بھکھے نے بیچارے انہاں دے بچے بھکھے نے۔ میں قربان جاواں لوکو تائیں تے آسماناں تو قرآن آ گیا، اللہ فرماندے نے لوکو او بندہ جڑا روٹی نہیں کھلاندا بھکھیاں نو ہمسایاں دے بچیاں نو، جڑا کھانا نہیں کھلاندا یتیماں نو مسکیناں نو، او بندہ انجی ہے جویں قیامت دا انکار پیا کردا ہے۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون۔ کہہ دو سبحان اللہ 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 اللہ۔ لوکو جڑا ہمسایاں نو کھانا نہیں کھلاندا، بھکھیاں نو کھانا نہیں کھلاندا، خیال نہیں کردا ہمسایاں دا، فرمایا او انجی ہے جویں قیامت دا منکر ہے۔ اللہ یا اللہ سانو ساریاں نو ہمسایاں دے حقوق ادا کرن دی توفیق عطا فرما۔ حالے نہیں سمجھے آؤ تو میں ہور سناواں اپنے نبی دیاں حدیثاں، اور نبی دی حدیث تے گل مکنی ہے، نبی دی شان تے گل مکنی ہے، نبی دے کلام تے نبی دے بیان تے گل مکنی ہے۔